ماشاءاللہ جی، دیکھو جانور، سیم سائز دوناں دے۔ ماشاءاللہ دیکھو جی، فل ہیوی سائز جی ماشاءاللہ۔ نکرا، جس طرح نکرا گھوڑا ہوندا نا، نکرا جیہڑا نا، نکرا۔ کنے پیسے منگے؟ دس جی، کنے پیسے منگے؟ ایدھر دس۔ کنے پیسے منگے ایہناں نے؟ 2.5 کروڑ جوڑی دا منگیا ایہناں نے۔ آہ ویکھ لو جی، رات the time آ، 2:30 وج گئے آ۔ ایہناں نوں نیند نہیں آئی، ایہناں نوں نیند نہیں آئی، ایہہ کہندے چلیے بھائی۔ ابراہیم، ٹائم دیکھنا کتنا وا؟ ہاں شمیر، توں ویکھیں یار ٹائم، ایویں ٹائم ویکھ کنا ہویا آ۔ ٹائم اپنا ہو گیا جناب والا، آہ ویکھو جی، 35 منٹ ہو گئے نیں 2 وج کے۔ آ بھائی، 2 وج کے 33 منٹ ہو گئے۔ ایہناں نوں سکون نہیں آ رہیا۔ رات کہندے سی منڈی چلیے تے جا کے کوئی اپڈیٹ ویکھیے تے بھائی ہن پہنچ آئے منڈی۔ یار میری گل سن۔ قیصر بھائی وی چنگی بھلی دکان بند کر کے گھر جا رہیا سی۔ اسیں کہیا آؤ تہانوں وی ذرا چیک کروائیے منڈی۔ ہن پہنچ آئے آں تے ویسے ویکھدے آں جی ہن کوئی جانور جونور، کوئی ریٹ شیٹ کی چلدا اے۔ لو جی ویکھ لو، جانور سکون نال ستے مگر ایہناں نوں سکون نہیں آیا۔ ماشاءاللہ ایہہ جانور چنگا جے، ٹھیک اے، مگر ساڈے بندے نوں سکون نہیں آیا ہیگا۔ ابراہیم نوں اوہ پسند آیا ہیگا میرے خیال ایہہ آہ جیہڑا اے، آہ ڈبہ جیہڑا اے، آہ پانڈا شیر دے۔ جانور ویکھ لو سکون کر رہے مگر ایہناں نوں سکون نہیں آیا ذرا۔ ماشاءاللہ پرنٹ چیک کرو جانور دا نا، کلر بڑا سوہنا آ۔ اونج وی ماشاءاللہ صحت مند آ۔ باقی تقریباً جیہڑا ایس ٹائم ہن جانور وی جیہڑے نا شانتی دے وچ بیٹھے ہوئے، بڑے آرام نال نا عین ستے پئے نیں۔ اجے پہلا شیڈ آ جی ماشاءاللہ۔ نکرا، جس طرح نکرا گھوڑا ہوندا نا، نکرا جیہڑا نا نکرا، اوہنوں ویکھ کے تے ایہہ منڈے ساڈے راضی ہو گئے، پر بس ڈر وی گیا، اوہ چکیا نہیں، ذرا پرے نوں ہو گیا۔ آہ وی رنگ کڈا پیارا اے۔ ہاں، ایہہ ککا نا گھوڑے نال جیہڑے ماشاءاللہ۔ اچھا، جیہڑا چٹا اے اوہدا تے حسن ہے ہی ہے، ایہدا ویکھو کنا پیارا وا، ہے نا؟ ہاں، نسل وی اے نا، سانبھ وی اے نا، ماشاءاللہ نظر آندی اے، دیکھ ذرا۔ خوبصورت چیز اے بھائی، نوں اللہ۔ کنے پیسے منگنے ویسے ایہدے؟ 15 لکھ جوڑی دا؟ نہیں نہیں، اک دا۔ ایہہ کنے ہونے، منہ کنے ہونے آ؟ ماشاءاللہ۔ اوہ چوگا آ؟ ماشاءاللہ جی، واقعی سانبھ وی، خوبصورتی وی ٹھیک آ۔ تے ایہدا دوندا وا، ویکھ لو ماشاءاللہ، ایہدا 15 لکھ روپیہ منگ رہیا تے پلے دا جیہڑا اوہدا وی 15 لکھ ای۔ دوناں the same price آ جی۔ ایدھروں مین گیٹ آندا، اوہنے پہلا شیڈ آ جتھے ماشاءاللہ نے جانا۔ باقی گلاں چھڈو، پرنٹ ویکھو ماشاءاللہ، ہیں۔ ایہدا وی ابلک تے اوہ وی ابلک۔ ویکھ لو، پرنٹ دے لحاظ دے نال جانور جیہڑے جدوں پلائی ہوندی آ، فیر اودوں سوہنے لگدے آ۔ جدوں جانور تگڑے ہو جاندے نا، رات دا پہر آ، ٹھیک اے، تے فیر وی ماشاءاللہ جیہڑا نا نظر صحیح آ رہیا، کیونکہ لائٹاں شائٹاں لگیاں نیں نا، زبردست نظر آ رہیا۔ لو جی ماشاءاللہ، ٹھیک اے، صرف نرم جگہ نیچے تاکہ ہو جائے اپنا یار، کی کہندے آ، جانور بہنا کھلونا سوکھا ہووے جیہڑا۔ لو جی ماشاءاللہ، دو جیہڑے ہیوی سائز جانور آ، ایہہ مین گیٹ توں انٹر ہوندیاں سار رائٹ سائیڈ تے پہلا شیڈ جیہڑا اوہدے وچ کھڑے۔ چیک کرو ماشاءاللہ، چیک کرو ماشاءاللہ، فل ہیوی سائز دوویں بل جیہڑے۔ مہر صاحب، نیند وی۔ موٹر سائیکل the رنگ نہیں سی لاہنا، اوہ نال نال ای رکھنی۔ نیند آئی جاندی مانا مینوں تے فل ٹائم۔ میں اجے نہا کے آیا، مینوں زبردستی لے گئے۔ میرا دل کوئی نہیں سی آن دا، بہرحال ایتھے آ کے میں کہنا ذائقہ آ گیا، مزہ آ گیا ماشاءاللہ۔ رونق لگی پئی، جانور دیکھ کے نا دل خوش ہو گیا۔ کی ہویا؟ ہیں؟ جی مہر کہندا، آہ دکھاؤ ذرا ماشاءاللہ دوستاں، ہیں؟ کمال ای چیز، خوبصورت، ہیں؟ ویڈیو چ چھوٹے لگدے بلاواں۔ صحیح گل اے۔ ہاتھی۔ ماشاءاللہ۔ ویڈیو چ واقعی صحیح کلیئر نظر نہیں آندے ہیگے۔ ویڈیو چ پتہ نہیں چلدا، ٹھیک نا؟ بہرحال جیہڑی چیز لائیو آ، فیر اوندا اپنا ای مزہ آ۔ ماشاءاللہ بالکل فل ہیوی سائز۔ ٹور پھیر کے چیک ہو رہیا جی۔ مہر صاحب، اندازاً کنے کو پیسے ہونے ایہدے؟ میں کہندا 20۔ ایہدا وی 18-20 لکھ منگدے ہونے فیر۔ 20 توں 25 لکھ توں گھٹ نہیں ہونا۔ ایداں ای نا، جے اوہناں دا پتہ نہ لگ۔ دیکھ کے تاں اکھاں اک واری دنگ۔ ایداں، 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 ایداں۔ بندے کول تاں سنبھالنا بڑا مشکل ہووے جنے ماشاءاللہ۔ ویڈیو ویکھی دیاں سی۔ اوہ لائیو چیز آئیاں نیں۔ ایہہ پچھلی دفعہ مال خوبصورت نہیں آیا ویسے نا؟ اس طرح دا نہیں اے جس طرح دا آخری دناں چ آنا۔ ہاں، ہاں۔ پچھلی دفعہ اوہ تے کمال ای سی نا، لیکن آہ تھوڑا نا ایہناں نے آباد کرن واسطے۔ بہرحال بابا جی ریٹ بڑے نیں، چھوٹا جیہا بچہ سی جنا اسیں پتہ کیتا، 6 لکھ روپیہ منگیا اوہنے۔ اوہ ڈبے دا اینڈ تے کھڑا آ۔ اوہ 6 لکھ روپیہ اوہناں نے منگیا سیگا۔ ریٹ میں کہندا تن کڈھی پئے۔ جیہڑی نیند آئی سی، مینوں لگدا ریٹ سن سن کے ادھی کو اڈ گئی اے نا۔ نال ای جناب پٹھاناں والے دمبے آ گئے، ٹھیک اے۔ اوہ جیہڑے پہاڑاں والے وڈے دمبے نا، ایہناں نے وی ایتکی 2، 2، 2.5، 2.5 لکھ روپیہ منگدا ہونا ویکھو۔ تے میں گرمی دے نال نا وچارے نڈھال ہوئے پئے نیں۔ ہن موسم ٹھنڈا ہو گیا۔ شبیر، تم باز آ جاؤ۔ ہیں؟ تم باز آ جاؤ۔ کی وکھانا چاہندے؟ جو کچھ بھائی اوہی وکھانا۔ وکھانا، وکھانا بھائی، ساڈا حق بندا تے۔ اسیں رات دے 2:30 وجے آئے، ساڈا حق بندا۔ لو جی، آہ ویکھ لو دمبے بیٹھے آ۔ لو جی، ایس شیڈ دے وچ جانور چھوٹے آ۔ اسیں کہیا ایدھروں ریٹ شیٹ پتا کردے آں ایہناں دا کی اے، کیونکہ جیہڑا اپنا نا لائٹاں شائٹاں گھٹ نیں۔ ایہہ منڈے ساڈے شیڈ توں ڈرا، ویہڑ لگدی مینوں تے آہ لے۔ آہ ویہڑ آ۔ ایہنوں اٹھاؤ ذرا، ایہنوں پچھیے ذرا، آہ وی ویہڑ ای ہونی اے۔ اوہ آہ ساریاں ویہڑاں ای نیں۔ آہ لین سر ساریاں ویہڑاں ای بنیاں ہوئیاں۔ اوہ ساریاں ویہڑاں ای نیں واسط۔ آہ ویکھ نا لین سر ساریاں مکھی چینیاں جیہیاں ساریاں ویہڑاں۔ میں ویکھ لئیاں سارے، ٹوٹل ویہڑاں نیں ساریاں۔ ہاں جی، ایہہ وچھے نیں۔ ایہہ کیہڑے علاقے دے لالا؟ تیرا اوہدے پلے لگدے نا مکھی چینے جیہے جیہڑے راجن پور سائیڈ تے کتے؟ ایہہ چولستانی آ۔ آہ ویہڑاں وی اودھر دیاں۔ 4 لکھ روپیہ منگے جاندے۔ 4 لکھ تسیں گھٹ دسیا سر۔ ہاں جی۔ تسیں اوہناں دسیا اپنا، تسیں وچ چھڈتا وا۔ 4 لکھ 30 ہزار روپیہ منگیا اوہناں نے۔ 4 لکھ 30 ہزار منگیا؟ ہاں جی۔ چلو، مینوں 4 لکھ ای لگا، میں کہیا 4 لکھ روپیہ منگیا اے۔ کھلوتا کھلوتا اوہناں نے کلا جیہڑا اوہناں نے 25,000 روپیہ کلے دا دتا، اوہ تسیں گھٹاتا وا۔ چلو، تسیں 25,000 کلے دا پہلے پا لو نا، باقی بعد پچھ لو بھائی، ایویں ای بھائی۔ او یار، کوئی گل بات کر کے ای ہوندی، دس ایداں تھوڑی اے کہ دس ہن 4 لکھ اوہنے منگ لیا تے اوہنے 4 لکھ بھائی نے کہنا مینوں دے دیو۔ آہ دوسرے وی اٹھ کے کھلو گئے، اوہنے کہیا ساڈا وی پچھ لا۔ اوہ تھکے سی پہلاں، تنے ای اٹھ گئے جی۔ میرے حساب نال برابر جے نیں کہ تھوڑے وڈے اوہناں نالوں۔ یاسر بھائی کدھر گئے؟ ہیں؟ اوہناں نالوں تھوڑے ہیوی لگ رہے یار۔ اونج مطلب نارمل رینج دے نیں، کوئی 2.5، 3 کو من دی رینج دے وچ ہونے آ۔ بہرحال بابا جی مال بڑا جے، پیسے بڑے منگدے۔ 4 لکھ روپیہ ویکھیا جاوے گوشت دے بہت زیادہ نیں۔ ایہہ فیر وی تکڑے اوہدے نالوں، بہرحال ایہہ کہ اوہدے نالوں تکڑے آ، اونج نہیں تکڑے۔ یار رات the time آ کتے، شمیر صاحب کتے دمبا دمبا نہ کتے چک لئیو۔ رات the time آ، کوئی خدا دا خوف کرو، وی ستے پئے ویکھ لے۔ آیو چلیے۔ اک ہور بات۔ اوئے آ۔ شمیر بھائی۔ ہیں؟ شمیر بھائی دے والاں چ تے اوہنے دمب چ کوئی فرق نہیں ہے جی۔ آ ویکھ لا یار۔ آ دیکھ لا، تیرا بھرا ایدھر نوں گل آ گیا، دیکھ لا۔ ہیں؟ ایویں نہیں کہندا ہیگا، کہندا فیصل آبادی جگت لاؤن نہیں رہندے ہیگے۔ 18,000 تے کہندا کم کردا میں نا بندہ، اگلا مالک نوں جگت لاؤن تے رہندا، کہندا نوکری جاوے جاوے، جگت نہ جاوے۔ اوہ میرا بھرا نے نہیں کہیا کہ نہیں، گل جیہڑی لگدی۔ 18,000 دی جگت ای پئی جاندی۔ اوہنے کہیا جیہڑی بندی اے نا، اوہ لاؤنی لاؤنی، ایہدی معافی نہیں دینی ہیگی بھائی، جیہڑی گل بندی اے۔ مہر صاحب چنگے ساڈے نال، اسیں پیدل ٹری جاندے، اسیں اوتھے گڈی لا کے آئے تے بھائی ہونی دوویں بھرا ویکھ لو موٹر سائیکل نہیں پھردے۔ سکون نال کتے موٹر سائیکل لاندے، تسلی نال پھردے۔ ہن دو بندے ہن چل جاندے، دو ہن چل جاندے، چار ایویں چل جاندے، اوہ سارا اک ردم جیہا خراب ہو جاندا۔ جیہڑا اگلے بندے تے امپریشن پیندا نا، اوہ گھٹ جاندا۔ اوہ کہندا لے، اوہ کہندا گروپ آیا، اگلا لگدا 22، 24 لکھ والے دا سودا مارن گے۔ سودا نہ ماراں گے کہ ویڈیو تے بنا کے لاواں گے کہ نہیں؟ آہو، کی پتا ساڈی ویڈیو ویکھ کے کوئی لے لوے۔ ماشاءاللہ جی، دیکھو جانور، ہاتھی نیں، پورے پورے ہاتھی، ماشاءاللہ۔ سیم سائز دوناں دے۔ ڈر وی لگدا نا پچھوں لنگھدے نیں۔ ایس سائیڈ تے تقریباً سارے ابلق وچھے ای نیں۔ ہاں جی ارسلان بھائی، ارسلان بھائی، روح راضی ہوئی ویکھ کے؟ روح تے، میں تے ابراہیم نوں پچھ رہیا کہ پسند آیا کہ نہیں، کہندا ایویں مکان دا سودا کر لو۔ فیر ای لبھنے، اوداں تے نہیں لبھنے۔ بس تے۔ میں ایہناں نوں پچھیا، میں پسند آیا؟ کہندا سبی پسند آ۔ میں مکان دا سودا کر لئیے تے لے لئیے۔ سبی نہیں ہے، براہمن ہے۔ اوہ براہمن ہی ہے جیہڑا۔ سبی کلر ہے یار، کلر سبی ہے۔ کلر اوہناں اوہی ہے نا، چلو کلر نہیں چھڈے۔ ہاں جی قیصر بھائی، گل سمجھ چ آ رہی ہے؟ گل سمجھ آ رہی ہے، بس ویڈیو والی گل نہیں سمجھ آ رہی۔ کہندا ویڈیو نہ بناؤ کہ۔ بہرحال ساڈے سارے بندیاں نوں دوویں جانور بڑے پسند آ۔ ایہدے پچھے وی ویکھ کے آئے، کھلو کے ماشاءاللہ تسلی نال ویکھ رہیا۔ یار، ایہدا جوڑ وڈا نہیں ایہدے نالوں؟ کہندا نہیں، ہاں، آہ لال تھوڑا جیہا بھارا وا۔ آہ چھوٹا، ایہدا 2,20,000 روپیہ ہیگا، دوندا آ۔ ایہدا 3,20,000 روپیہ۔ آہ تھوڑا وڈا ہے، ہاں۔ لکھ ودھ پا۔ ہیں؟ لکھ ودھ پا وی شے چنگی ہے، 2.20 ہے۔ آہ دو چ فرق تے ہے نا، وی شاید لکھ روپیے تے دے رہا، ماشاءاللہ تگڑا جانور جیہڑا ہے۔ ایہہ 3,20,000 دا، ٹھیک ہے جی، تے ایہدا 2,20,000، چھوٹا وا، نارمل آ سائز دے وچ، پر حالانکہ جانور ٹھیک آ جے دوندا ہیگا تے۔ لو جی، اسیں ہن اودھروں منڈا شیڈاں شوڈاں چ پھرن دے بعد نا اسیں آ گئے ذرا لوکل منڈی، جتھے شیڈاں لے کے باہر شاہر نکلے ہوندے کھبے سجے۔ ایتھے نا تھوڑے جانوراں دے ریٹ جیہڑے ڈاؤن ہوندے آ، مطلب اوہناں نالوں تھوڑے جیہے گھٹ پیسے منگدے۔ بلیک چار داند۔ بند کنے پیسے منگے؟ پچھیا ہالے چوگا وا۔ اینا لیا کی بندہ نے۔ کنے منگ لیا؟ 370۔ 3,70,000 روپے۔ ابراہیم ہی گواچ گیا۔ قیصر بھائی کتھے؟ قیصر بھائی؟ مار دا 3,70,000۔ ایہناں نے کی کرنا ساڈے نال یار؟ گل کرن جوگا چھڈن تے کوئی بندہ گل کرے۔ میں کہندا وا، ہیں؟ آپاں چاروں پنجوں رل رل کے نا اک شیڈاں چوں ہی اکٹھا کر لیندے آں۔ شیڈاں چ لے لئیے۔ اکو ہی لے لیندے آں۔ آہ سبی والے لے لئیے فیر۔ ہاں۔ ہیں؟ سبی والا لے لے۔ سبی والے کنے پیسے منگے نیں جوڑے دے؟ ساڈا ویچ دیندے، گھر تہاڈا ویچ دیندے۔ کنے پیسے منگے؟ قربانی کراں گے اللہ۔ دس سی کنے پیسے منگے، ایدھر دس۔ ہاں؟ کنے پیسے منگے ایہناں نے؟ 2.5۔ 2.5 کروڑ جوڑی دا منگیا نا، 1.25 کروڑ۔ میں تے پچھیا کنے دے لئے، اوہ دسو کنے دے، ایہنوں پچھو۔ کیہڑے؟ آہ ایہہ لدے آ۔ اوہ لے کے گئے 5 لکھ دے دو۔ کنے لئے مار؟ پنجاں دے دو۔ پنجاں دے دو۔ ایہہ لئے قلفیاں ویچنے آ، پنجاں دیاں دو، پنجاں نال لکھ دے۔ لکھ تے لا نا نال بھائی۔ پنجاں دے دو، پنجاں دے دو، تناں دا اک، پنجاں دے دو۔ ہن سانوں لے آئے ایدھرلی سائیڈ تے ٹینٹاں ٹونٹاں والے پاسے۔ کہندے ایدھر ریٹ گھٹ ہونے۔ ایدھر اک وچھے دا پچھیا، 6 لکھ روپیہ منگیا۔ 6.5 لکھ یار، 3.5 تے 6 لکھ ہی چڑھیا۔ لو جی ویرو، فیر ایتھے ہی کردے آں ولاگ دا اختتام تے اگانہہ کوئی ویکھدے آں کوئی ہور۔ آہو، ہن نیکسٹ کوئی ہور جانور کوئی چنگے لگے ویکھاں گے، اوہناں دی ویڈیو بنانے آں۔ اسیں کیہا تھوڑا جیہا ہن معلومات وی لے لئیے، ویڈیو دے چکراں دے وچ نا فیر ذرا اوس حساب نال فیر تر نہیں ہوندا ہیگا۔ ایداں ہی آ۔ باقی دن بہ دن ہو جا کے فرق پئے گا۔ اجے کافی دن پئے آ۔ اوہ لیا کہندا گھٹے گا صحیح۔ اور اپنی رینج چ اوہ آ جائے گا۔ اچھا، اوہ آ جائے گا۔ چلو، ایہناں دیکھدے آں کہ چھوٹے جانوراں دے پتہ کر لینے کنے کو پیسے منگدے۔ لو جی ویرو، نیکسٹ ولاگ ویکھیو، تہانوں اوہدے وچ چھوٹے جانوراں دی اپڈیٹ داں گے فیر۔ اللہ حافظ۔